فرما لے۔ اصل قبولیت ہے، دعا کرو اللہ شرف قبولیت نال نواز دے۔ میں بھی انشاءاللہ چند باتاں سرکار دی عظمت دے اندر دعا کرو اللہ پاک مینوں توفیق عطا فرمائے۔ تے جس طرح شیخ صاحب نے فرمایا ہے نا، جدوں سرکار دا نام ہونا ہے تے درود پاک پڑھنا ہے، منہ بند نہیں کرنا، منہ کھولنا ہے پوری محبت نال، پورے جناب جذبے تے نال، عقیدت دے نال، ایمان دے نال درود تسی پڑھ دیا جے۔ خدا دی قسم ہے، حضرت فرما رہے سن فرشتے بیٹھے نے، فرشتے جا کے کہہ دین گے مالکا تیرے بندے تے تیرے محبوب نہ بڑا ہی پیار کر دینے، انہاں اج رج رج کے درود پڑھے آئے۔ اللہ پاک کہہ دین او میرے فرشتیو گواہ ہو جاؤ، میں اج انہاں نو اپنے محبوب تے درود پڑھن دی وجہ تو ہی معاف فرما دے۔ اس واسطے سرکار دا نام نامی اس میں گرامی بڑا اونچا ہے، بڑا سونا ہے، بڑا اعلیٰ ہے تے درود پاک پڑھنا ہے۔ میں آپ ویکھو نا ذرا قرآن پاک دے الفاظ نے، اللہ ذو جلال فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے قرآن پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قلب پاک تے نازل فرمایا، اے مسلمانوں پاک نبی دے غلاموں، اور رب دا قرآن بولے اج رب دا قرآن اور مایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ نوری مکھڑا تے زلفاں نے کالیاں، نوری مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ میرے نبی دا چہرہ سونا ہے کہ نہیں؟ اینا سونا ہے، اینا سونا ہے، اینا سونا ہے، خدا دی قسم ہے کائنات اندر میرے نبی دے کوئی حسن دا مقابلہ کر سکدا؟ اور جبرائیل امین نے کیا سی نا قلبت مشارق الارض و مغاربها لم ارى رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم۔ اور کائنات دے لوگوں میں مشرق بھی گیا، مغرب بھی گیا، جنوب گیا، شمال گیا، میں کائنات دا چپا چپا چھان چھڑیا ہے، مینوں سرکار نالوں بڑھ کے عظمت والا انسان کوئی نظر ہی نہیں آیا۔ اس واسطے عرض کر رہے ہیں اور سونا مکھڑا تے زلفاں نے کالیاں، نوری مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ پیار میرے آقا دا سینے وچ ہووے، پیار میرے آقا دا سینے وچ ہووے، بڑی محبت والا جملہ، پیار میرے آقا دا سینے وچ ہووے، او کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، پیار میرے آقا دا سینے وچ ہووے، پیار میرے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، او تکا رج رج کے روزے دیاں جالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، او تکا رج رج کے روزے دیاں جالیاں۔ میں تھے دعا کرا آمین کہہ دیا جے، دعا کرو اللہ سانو نصیب فرما۔ پیار میرے آقا دا سینے وچ ہووے، کلی ایک رہن لئی مدینے وچ ہووے، او تکا رج رج کے روزے دیاں جالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، اور بیلیاں حضور دیاں محفلاں سجایا کر، کون تینوں منع کردا اے؟ حضرت صاحب فرما رہے سن، شاکر صاحب فرما رہے سن، اوے میلاد جناب منایا کر، میرے نبی دی بچپن دا تذکرہ کریا کر، آپ سرکار دے بچپن دا تذکرہ کریا کر، آپ دے اوصاف حمیدہ بیان کریا کر، کون تینوں روکدا اے؟ میرے
میرے نبی دیاں شاناں بیان کریا کر کوئی نہیں جے روکدا لیکن اونج کر جویں شریعت نے اجازت دتی ہے آؤ ذرا میری محبت دا انداز ویکھیا جنا خدا دی قسم میرے نبی تے انیاں عظمتاں والے نے انیاں شاناں والے نے انے مقام والے نے زمل الہ اسم النبی معصمہ خدا دی قسم رب نے میرے نبی نو اتنا شان عطا کیتا ہے کہ رب نے اپنے محبوب دا نام اپنے نام نال جوڑ دیتا ہے بیلیاں حضور دیاں محفلاں سجایا کر او ویریاں حضور دیاں محفلاں سجایا کر تے دن راتی سونے تے درود تو پہنچایا کر دن راتی سونے تے جے بخل نہ کریا جے خدا دی قسم میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا میرے اس سب نالوں زیادہ قریب بندہ ہوئے گا جڑا دنیا تے میرے تے سب نالوں زیادہ کی پڑھدا ہوئے گا درود پاک تے منہ بند نہیں جے کرنا شیخ فرما رہے سن منہ کھول کے درود پاک پڑھنا ہے اور بیلیاں حضور دیاں محفلاں سجایا کر شیخ مزمل صاحب تشریف فرمانے حضرت شاکر صاحب تشریف فرمانے قاری ظہیر الدین بابر صاحب تشریف فرمانے استاد محترم قاری سیف اللہ صاحب تشریف فرمانے اپنے علماء دی موجودگی اندر اللہ دے نبی دا شان بیان کر رہے ہیں اب ویکھ کتنے قیمتی جملے تینوں دے کے جا رہے اگر تیرے چہرے تے جناب مسکراہٹ نہ آوے تے جناب بڑی جناب دکھ دی بات ہے پوری محبت نہ سننا ہے پوری چاہت نہ سننا ہے بیلیاں حضور دیاں محفلاں سجایا کر بیلیاں حضور دیاں محفلاں سجایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر او گھر رہن گیاں سدا خوشحالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں میں اسے جملے تے خدا دی قسم تقریر کہاں تے بڑا وقت درکار ہے سرکار تے درود پڑھے گا اللہ برکتاں دوے گا اللہ رحمتاں دوے گا سرکار تے درود پڑھے گا اللہ کاروبار اندر فائدے دوے گا سرکار تے درود پڑھے گا اللہ تیرے گھر نو جناب جنت دا گہوارہ بنا دے گا تیرے گھر اندر اللہ سکون دے دوے گا اس واسطے عرض کر رہے ہیں دن راتی سونے تے درود تو پہنچایا کر تسی بھی پڑھ لو دن راتی سونے تے درود تو پہنچایا کر او گھر رہن گیاں سدا خوشحالیاں گھر رہن گیاں سدا خوشحالیاں اور سبحان اللہ کو یار تھے گھر رہن گیاں سدا خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں قرآن دا مقام پڑھیا قرآن دا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا سونے اسی تو رحمت بنا کے بھیجے آئے جناب وما ارسلناک الا رحمت للعالمین قرآن دے جناب سید دا بڑا ورد ہو رہے آئے حضرت مزمل صاحب نے بھی بیان کیتا شیخ شاکر صاحب نے بھی بیان کیتا حضرت قاری صاحب نے بھی ملدیاں جلدیاں گلاں کیتیاں میرے نبی رحمت بن کے آئے نے رحمت بن کے آئے نے فرمایا سونے تو رحمت بنا دیتا ہے جویں نبی دی بات رحمت ہے بولو نبی دی ذات بھی
ਜਿਵੇਂ ਨਬੀ ਦੀ ਬਾਤ ਬਰਕਤਾਂ ਵਾਲੀ ਏ, ਨਬੀ ਦੀ ਜ਼ਾਤ ਵੀ ਬਰਕਤਾਂ ਵਾਲੀ ਏ, ਨਬੀ ਦੀ ਬਾਤ ਵੀ ਬਰਕਤਾਂ ਵਾਲੀ ਏ, ਨਬੀ ਦੀ ਜ਼ਾਤ ਵੀ ਬਰਕਤਾਂ ਵਾਲੀ ਏ। ਹਦੀਸ ਸਹੀ बुखारी शरीफ अंदर मौजूद है। मेरे नबी पाक अलैहिस्सलाम दा दुश्मन है, आप सरकार दी तौहीन करने वाला अबू राफे यहूदी है। मेरे नबी पाक अलैहिस्सलाम ने चंद सहाबा नु फरमाया उन्होंने कत्ल करके आना है। हजरत अब्दुल्ला बिन अतीक गए ने एक काफले दे सरबराह ने, खैर जनाब जाके उन्होंने कत्ल किया है। वाकया लंबा बयान नहीं करना, जरा गल सुनिया जे मैं अर्ज किया है नबी दी जात, बोलो नबी दी जात बरकतां वाली है, नबी दी जात बरकतां वाली नबी दी जात है। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा गए ने, हजरत जनाब हजरत अब्दुल्ला इब्न अतीक रज़ियल्लाहु तआला अन्हु ने इस जनाब मेरे नबी दे दुश्मन वासिल जहन्नम कीता है। इहदे कील किले दियां सीढ़ियां उतर लगे ने, अचानक पैर थिड़के आए ते जनाब पिंडली दी हड्डी टुट गई है। इन्हां अपना साफा लपेट दिता है। साफा लपेट के मेरे नबी पाक अलैहिस्सलाम दे दरे दौलत ते आ गए ने। मेरे नबी दा यार आया है, चेहरे ते बड़ी मुस्कुराहट, बड़ी खुशी दे आसार नमूदार ने। मेरे नबी दा यार बड़ा राजी है, अज नबी दा दुश्मन जेड़ा वासिल जहन्नम हो चुके आए। मेरे बुजुर्ग तशरीफ फरमाने जरा गौर करे आज ए जनाब मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आके खुशखबरी दी है। आका जी खुश हो जाओ, तुहाडा दुश्मन जहन्नम रसीद करके आ गया वा। आका जी नाल एक मसला बन गया है, मेरी पिंडली दी हड्डी भी टुट गई है। आका करीम फरमांदे ने अब सोतर रिजला का अपना पैर जरा अगे ते करना, इन्हें इंज करके अपना पैर अगे कीता है। ऐ मुसलमानों नौजवानों पाक नबी दे गुलामों, नबी दी जात बरकतां वाली जात है। मेरे नबी पाक अलैहिस्सलाम ने इंज करके हाथ फेरे आए, की कीता है हाथ फेरे मुर्शद पाक अलैहिस्सलातु वस्सलाम ने। मेरे नबी दा हाथ फिरन दी देर हजरत अब्दुल्ला फरमांदे ने नबी दा हाथ फिरे आए ते इंज लगदा है तकलीफ कदी आई कोई नहीं। वमा वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। इन्नी अजमत वाला नबी, इन्नी शान वाला नबी, इन्ने कमाला वाला नबी, सुभान अल्लाह सुभान अल्लाह। मैं इस वास्ते अर्ज करना चाहना, ओए असा दिल विच एक नू वसा लिया, ओए असी दिल विच एक नू वसा लिया। सोना पीर असा मदनी बना लिया, असी दिल विच एक नू वसा लिया। तवज्जो तवज्जो तवज्जो, असी दिल विच एक नू वसा लिया। सोना पीर असा मदनी बना लिया। तुसी कहना बना लिया, ओए असा दिल विच एक नू वसा लिया। सोना पीर असा मदनी बना लिया। सोना पीर असा मदनी बना लिया। जेड़ा भी कमाल वेखा बड़ा ही प्यारा है, जेड़ा भी कमाल वेखा बड़ा ही प्यारा है। सवाल किता अबू जल मुट्ठी वाल इशारा है, जेड़ा भी कमाल वेखा बड़ा ही प्यारा है। सवाल किता अबू जहल मुट्ठी वाल इशारा है। कलमा रोड़ा नू में आका ने पढ़ा लिया, कलमा रोड़ा नू में आका ने पढ़ा लिया। ते गल केड़ी कर रहे से याद है? ओए असा दिल विच एक नू वसा लिया, असा दिल विच एक नू वसा लिया।
سونا پیر اسا مدنی بنا لیا جیڑا بھی کمال ویکھاں بڑا ہی پیارا ہے جیڑا بھی کمال ویکھاں بڑا ہی پیارا ہے سوال کیتا ابو جہل مٹھی وال اشارہ ہے کلمہ روڑا نو بھی آقا نے پڑھا لیا سونا پیر اسا مدنی بنا لیا بلال بھی مرید ہویا میرے سونے پیر دا بلال بھی مرید انج دے مرید ہو جمیں حضرت بلال ہوئے سن رضی اللہ تعالی ہمیں دجیاں تے ہٹاں کرنیاں تے بڑیاں سوکھیاں نے دعا کرو اللہ پاک سانو بھی ہدایت اللہ دی قسم میرا کوئی انج دا ذہن نہیں دعا کرو اللہ پاک امت مسلمانوں ایک ہو جان دی توفیق عطا فرمائے اتحاد اندر برکت ہے اتفاق اندر برکت ہے دعا کرو اللہ پاک امت مسلمانوں قرآن و سنت جمع ہون دی توفیق عطا فرمائے بلال بھی مرید ہویا میرے سونے پیر دا بلال بھی مرید ہویا میرے سونے پیر دا بلال بھی مرید ہویا میرے سونے پیر دا تے چھٹیا نہیں کلمہ ہویا ظلم اخیر دا بل دے کولیا تے جسم نو سڑا لیا سونا پیر اسا مدنی بنا لیا بل تے کولیا تے جسم نو سڑا لیا سونا پیر اسا مدنی بنا لیا اوے اسی دل وچ ایک نو وسا لیا ہائے ہائے کتھے یاد آئے علامہ احسان علی ظہیر کہہ دیو رحمت اللہ فرمایا کردے سن نا کہ ہم نے اس کو دیکھا ہے اس کو دیکھنے کے بعد کسی کی طرف دیکھنے کو دل ہی نہیں کرتا سبحان اللہ ایسے آئے کوئی جچتا ہماری نظروں میں کوئی جچتا ہی نہیں ہے دعا کرو اللہ پاک سانو بھی اونجدی محبت نصیب فرمائے وہ محبت اندر گئے نا سرکار دے شہر اندر سوتے نے اللہ پاک تانو مدینہ شریف دی موت نصیب فرما دے وہ مرنا تے ہے یہ دعا کرو جڑا نبی دے شہر اندر حضرت عمر رضی اللہ تعالی ساری حیاتی دعا کرتے بزرگو ساری حیاتی اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بالاد رسولک عرش والیا مینوں موت دیں شہادت دی تے موت دیں تے اپنے حبیب دے شہر اندر دیں اس واسطے میں دعا کراں تو آپ تسی آمین کہ اللہ سانو اپنی رحمت دے نال مدینے دی موت نصیب فرما دے اللہ ذوالجلال دے پاک نبی علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر آپ دی عظمت دیاں گلاں پیا کرنا وا آپ دی شان دی گل پیا کرنا وا آپ دے حسن و جمال دی گل پیا کرنا وا رحمت مصطفیٰ دی گل پیا کرنا وا جے بارے رب دا قرآن کہہ رہا رب دا قرآن فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا سونیا تو انو اسی رحمت للعالمین بنا دیتا ہے حدیث صحیح بخاری اندر موجود ہے حدیث صحیح مسلم شریف اندر موجود ہے جناب خیبر دی بسی یہودیاں دی بسی ہے کئی دے اندر قلعے نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام جناب انہاں نال جنگ کردے رہے نے لڑائی جاری ہے کئی دن گزر گئے قلعہ کموس فتح نہیں ہو رہا ایک دن جناب سورج غروب ہو رہا ہے میرے آقا کریم علیہ السلام فرماندے نے لَأُعْطِيَنَّ هَذِهِ الرَّايَةَ غَدًا رَجُلًا يَفْتَحُ اللَّهُ عَلَى يَدَيْهِ يُحِبُّ اللَّهَ وَرَسُولَهُ وَيُحِبُّهُ اللَّهُ وَرَسُولُهُ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا کل میں علم جہاد اس بندے نو عطا کراں گا جے ہاتھ تے رب فتح عطا کر دے گا او بندہ اللہ نال بھی بڑی محبت کردا ہے اللہ دے رسول نال بھی بڑی محبت کردا ہے اللہ دے رسول او دے نال بڑیاں محبتاں کر دے نے اے مسلمانوں میرے نبی نے انی گل ارشاد فرمائی ہے حدیث صحیح بخاری اندر موجود ہے فبات الناس یدوکون لیلتہم ایہم یوتاغا میرے نبی پاک دے صحابی ساری رات گلاں کردیاں گزار دیتی ہے اے کیڑا قسمتاں والا ہوئے گا
کیڑا مقدراں والا ہوئے گا جنہوں سرکار علم جہاد عطا کر دیں گے۔ صرف علم جہاد دی گل نہیں ہے، میرے نبی نے جناب اپنی محبت دی بھی ڈگری دیتی ہے، اللہ دی محبت دی بھی سند دیتی ہے۔ جناب وہ بندہ اللہ رسول دا سچا محب ہوئے گا تے اللہ تے اللہ دا رسول او دا سچا محب ہوئے گا۔ کل بڑی محبت والی جے ساری رات صحابہ گلنا کر دے رہے نے، فلما غدو علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنہوں صبح یہ صحابہ نبی پاک دے در دولت آئے نے، میرے نبی دے یار پروانے آئے نے، ہائے کیڑا قسمتاں والا جنہوں علم جہاد ملے گا، کیڑا قسمتاں والا جیدی محبت دی جناب گارنٹی اللہ دا رسول دے رہے آئے۔ صحابہ گلنا کر دیاں رات گزاری ہے، صبح سرکار دے در دولت آئے نے، میرے نبی پاک علیہ السلام بھی تشریف لے آئے نے۔ سرکار آقا کریم علیہ السلام نے نظراں دوڑائیاں ویکھیا، فرمایا کوئی علی نظر نہیں آ رہے، میرے نبی نے جناب نظراں ماریاں، این علی ابن ابی طالب، میرے چچا دا بیٹا علی نظر نہیں آ رہا۔ صحابہ فرماندے نے یشتکی عینیہ، اللہ دے رسول جی دی اکھاں خراب ہو گئیاں نے، علی دی اکھاں خراب ہو گئیاں نہیں۔ میں ایتھے ایک دعا کرن لگا جی، آمین کہہ دینا، اللہ پاک سنو حضرت علی پاک نہ سچی محبت نصیب فرمائے۔ نبی پاک نے فرمایا علی نہ محبت کردہ ہے مومن، علی نہ بغض رکھدہ ہے منافق۔ حضرت علی پاک دا نام آئے، ہائے ہائے مینوں پھر فرمائش بھی میں پوری کردہ جاواں۔ علی کون ہے؟ علی سونا پہ کردہ نال فاتح خیبر دا، جگ سارا جاندا اے علی سونا حیدر دا، علی سونا پہ کردہ نال فاتح خیبر دا، جگ سارا جاندا اے۔ او نوکر ہے جے جگ سارا جاندا اے، او میں ہاں نوکر حیدر دا، کیوں دور دور رہنا اے، نہیں کول میرے بہنا اے، اس لئی تے چن مکھنا اے، آجا رولا مکا دیواں، آجا رولا مکا دیواں، نال ڈک اج لا دیواں، جتی سنے حیدر دی او تے تاج میرے سر دا۔ اللہ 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 ذرا غور کر دے جایا جی، میرے آقا فرماندے نے علی نظر نہیں آ رہا، فرمایا اکھاں خراب نے، فرمایا بلا کے لے آؤ نا۔ علی رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، نبی دی ذات برکتاں والی ہے، نبی دی ذات، لفظ یاد کر لو، نبی دی ذات جی میں بات اندر برکت ہے اسی طرح ذات اندر بھی بولو۔ میرے آقا کریم علیہ السلام نے لابے دہن لگایا ہے، سرکار آقا کریم علیہ السلام نے دعاواں کی دیاں نے، عرشاں والے آ میرے علی نو سیتا تا کر دے۔ علی پاک فرماندے نے، فرمایا نبی محترم علیہ السلام دا لب پاک لگائے، سرکار نے اپنا لعاب دہن لگایا ہے، فرمایا جویں میرے سرکار دا لعاب لگائے پتہ ہی نہیں لگا تکلیف کدھر چلی گئی ہے، پتہ ہی نہیں سرکار۔ وما ارسلناک الا سونا من مونا اتو گلان مٹھیاں، اچھی بولو اور اچھی بولو، میں دعا کرا آمین کہہ دے۔ ویکھنا سبحان اللہ دا کی مہنا ہے، اللہ پاک ہے، بولو اللہ۔ عرش والا کہے ہوئے میرے پیارے ہو بندے ہو، تسی میری پاکی دا ترانہ بولے جاؤ میں تانوں گناہاں تو پاک کر دیتا۔
سونا من مونا اتوں گلاں نے مٹھیاں سونا من مونا اتوں گلاں نے مٹھیاں جنہ من لیا اونا جانوار سٹیاں سونا من مونا اتوں گلاں نے مٹھیاں۔ اچھا وہ شیخ فرما رہے سن نا جے قرآن سننا ہے سبحان اللہ کہنا ہے درود پاک تے صلی اللہ علیہ وسلم کہنا ہے تے جے تھک جاؤ تے جزاک اللہ کہنا ہے تے جزاک اللہ دا ٹائم آ گیا ہے۔ اچھا ماشاءاللہ ماشاءاللہ اللہ تہاڈی محبت قبول فرما لے۔ سونا من مونا اتوں گلاں نے مٹھیاں جنہ تک لیا اونا جانوار سٹیاں سونا من مونا او ساڈے یاروں اوتھے جا کے غم مک جان گے ساڈے یاروں اوتھے جا کے غم مک جان گے ساڈے جے دیوانے جد مدینے وچ جان گے شہر او دے وچ جا کے شہر او دے وچ جا کے ساواں جدوں مکیاں شہر او دے وچ جا کے ساواں جدوں مکیاں شہر او دے وچ جا کے ساواں جدوں مکیاں جنہ من لیا اونا جانوار سٹیاں جنہ من لیا اونا جانوار سٹیاں انہاں تے جاناں وار دتیاں ہیں جاناں وار دتیاں ہیں اسی ایک خواہش نہیں وار سکتے شیخ اسی ایک خواہش نہیں وار سکتے ہاں جی دعا کرو اللہ پاک سانو سرکار دا وفادار بنا دے سرکار دیاں سنتاں تے عمل کرو سرکار دیاں سنتاں تے عمل کرو سونا من مونا اتوں سونا من مونا اتوں گلاں نے مٹھیاں جملہ بڑا کمال دا توجہ توجہ سونا من پائی میندی توجہ نہیں سونا من مونا اتوں گلاں نے مٹھیاں جنہ من لیا اونا جانوار سٹیاں او جویں ہوندے چمن وچ پھل کلیے کنے جویں ہوندے چمن وچ پھل کلیے کنے صدیق تے عمر عثمان علی ایک نے جویں ہوندے چمن وچ پھل کلی ایک نے جویں ہوندے چمن وچ پھل کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے ایویں لوکاں انہاں وچ ایویں لوکاں انہاں وچ پائیاں نے وتھیاں جنہ من لیا اونا جانوار سٹیاں فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین سونے اسی توانو رحمت للعالمین بنا دیتا ہے بات مختصر کریے توجہ فرمایا جے میرے آقا کریم علیہ السلام دی ذات برکتاں والی ذات جامع ترمذی اندر حدیث پاک ابن حبان اندر حدیث پاک سیرت ابن اسحاق بن حدیث پاک مسند راہوے اندر حدیث پاک آؤ ذرا غور کر دے جایا جے میرے آقا کریم علیہ السلام دے پروانے ہو حضرت ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ نو اسی ایک دفعہ نبی پاک نال سفر پہ کر دے جا رہے ہیں سفر کر دیا ایک جگہ تے ٹھہرے نے میرے آقا فرماندے نے یار ابو ہریرہ کوئی کھان واسطے چیز ہے آقا جی چند کھجوران حکیم محمد صادق سیال کوٹی رحمت اللہ علیہ نے لکھے 21 کھجوران میرے آقا کریم دا پروانہ عرض کر دا آقا جی
کی کھجوران میرے آقا کریم دے نال ہور بھی صحابہ فوجی جا رہے نے آقا کریم فرماندے نے لیا تھیلا مینوں پکڑا دے میرے نبی پاک نے کھجوراں دا تھیلا پکڑے آئے سرکار نے دعا فرمائی ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے ابو ہریرہ 10 کر کے فوجی صحابی بلائی جا انہاں نوں کھجوراں کھلائی جا اے جناب سارے صحابہ نے رج رج کے کھا لیاں نے جامع ترمذی دی روایت پڑھ رہے ہاں سارے صحابہ نے رج کے کھدیاں نے ابو ہریرہ نے بھی رج کے کھدیاں نے میرے مرشد علیہ السلام نے بھی رج کے کھدیاں نے آقا کریم نے اسی طرح تھیلا حضرت سیدنا ابو ہریرہ نو پکڑا دیتا ہے ابو ہریرہ فرماندے نے لگدا ہے جویں ایک کھجور دی بھی کمی نہیں ہوئی اگلی گل اس تو ذرا زیادہ مزے والی ہے ذات مصطفیٰ دی ذات برکتاں والی ذات ہے حضرت ابو ہریرہ فرماندے نے میں نبی پاک دی ساری زندگی دے اندر ایک کھجوراں کھاندا رہیا 11 بیلیاں نو کھلاندا رہیا میں صدقہ بھی کیتا فرمایا لوکاں دے اپنے اہل و عیال تے جناب اینو خرچ کیتا اسی سارا ٹبر رل کے کھجوراں کھاندے رہے سرکار دی ساری زندگی دے اندر ایک کھجوراں کھاندے رہے حضرت صدیق اکبر دے 2 سالہ خلافت اندر بھی ایک کھجوراں کھاندے رہے ہائے میں قربان جاواں حضرت فاروق اعظم دے دور خلافت 10 سالہ دور خلافت اندر بھی کھجوراں کھاندے رہے حضرت ابو ہریرہ فرماندے نے حضرت عثمان دے 12 سالہ دور خلافت اندر بھی میں کھجوراں کھاندا رہیا وا قربان جاواں اے صحابہ دا دور اگر تسی اے دا جناب حساب کرو گے 24-25 سال کھجوراں کھادیاں نے میرے نبی پاک دی زندگی اندر جیڑیاں کھادیاں اس تو علاوہ نے صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے سرکار دے ہاتھ لگے نے دعا سرکار نے کیتی ہے اللہ پاک نے برکتاں فرما دتیاں سبحان اللہ وما ایت ہوندی جے پڑھو ہاں وما اچھی پڑھ لو وما ارسلناک وما ارسلناک کڈا میٹھا قرآن ہے حضرت یزانی شہید فرمایا کر دے ربا ایڈا میٹھا قرآن ہے شہد دے ڈرم بھی مل کے فرمایا قرآن دے ایک حرف دی مٹھاس دا مقابلہ کر سکتے فرمایا ہوا قرآن پڑھیا کرو قرآن دل دی بہار ہے قرآن اندر جناب ایک قرار ہے قرآن اندر اطمینان ہے فرمایا ہوا ما ارسلناک الا رحمۃ للعالمین حضرت ابو ہریرہ فرماندے نے میں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت اندر بھی کھاندا رہا ونڈدا رہا 11 بیلیاں نو صدقہ کردا رہا ہائے فرمایا 3 مصیبتاں ابو ہریرہ تے بڑیاں مصیبتاں آئیاں نے 3 مصیبتاں فرمایا پہلی مصیبت پریشانی صدمہ آپ سرکار علیہ السلام دا دنیا تو جانا فرمایا دوسری میرے تے مصیبت تے صدمہ میرے اس توشہ دان دا گم ہو جانا یہ توشہ دان حضرت امیر المومنین خلیفہ ثالث سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت والے دن فرمایا گم ہو گیا لوکاں دا ہجوم لوکاں دی کثرت دی وجہ تو تھیلا گم ہو گیا فرمایا دوسری مصیبت میرے تے اے آئی ہے میرا تھیلا گم ہو گیا ہے تیسری پریشانی حضرت عثمان غنی دی شہادت ہے فرمایا 3 مصیبتاں آئیاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت والے دن تھیلا گم ہویا ہے اگر نہ گم ہوندا تے اللہ دی قسم سرکار دے دعا والیاں کھجوراں پتہ نہیں کنی دیر چلدیاں رہنیاں سی ختم ہو سکدیاں یہ سرکار دی عظمت ہے ہن میں بات جڑی نا اختتام دی طرف لے جاواں مینوں اشارے ہو رہے نے سجے ہائے ہائے حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی کہہ دیو رحمت اللہ علیہ اللہ جتھے تیرا ولی لیٹیا ہے کروڑا رحمتاں نازل فرما قرآن پڑھیا کردے سی قرآن تے کمال کر دیندے سی حافظ عبدالرزاق سیدی کہو رحمت اللہ علیہ فرمایا کردے سی قاری صاحب جوانی ویلے جدو قرآن پڑھتے سن نا
جوانی ملے حافظ صاحب فرمایا کرتے سی کندا نہیں کن لا کے سندیاں سی ایڈا سری فرمایا یاسین یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين على صراط مستقيم دعا کر دو اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے سرکار دی گل ذرا سنے جے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ سرکار دی گل ہو رہی توجہ توجہ اچھا ایک شعر مینوں پھر یاد آ گیا ساتھیاں نے کہا یہ لازمی پڑھنا ہے وہ کیڑا شعر ہے ویکھو جی جے رب دی توحید دی گل ہوے تے سرکار دی رسالت دی بھی گل ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا کیا محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے تسی گل بات ضروری ہے میں پڑھ لگا دوبارہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جے میں حمد ضروری ہے ضروری ہے ضروری ہے جے میں حمد ضروری ہے جے میں حمد ضروری ہے جے میں حمد ضروری ہے اوے نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے دعا کرو اللہ منن دی توفیق عطا اللہ منن دی توفیق عطا فرما دے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جے میں حمد ضروری ہے اوے نعت ضروری ہے تے جو نہیں مندا تے نہ منے ساڈا تے عقیدہ ہے نا اور جو نہیں ماندا تے نہ منے جو نہیں ماندا تے نہ منے ساڈا تے عقیدہ ہے او دا ذکر او دا چرچا او دا ذکر او دا چرچا ہر بار ضروری ہے اے کافر من جاؤ اے کافر من جاؤ آقا دی نبوت نو اے کافر من جاؤ اے منکر من جاؤ آقا دی نبوت نو اے کافر من جاؤ آقا دی نبوت نو جنت وچ جنت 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 وچ جاون لئی جنت وچ جاون لئی جنت وچ جاون لئی سرکار ضروری ہے وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات برکتاں والی ذات میں قربان جاواں گل ذرا سنیا جے بڑی توجہ با طلب گل ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پروانیو مجمع الزوائد اندر روایت موجود ہے حضرت خالد بن ولید کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ جناب والا جنگ یرموک دیاں تیاریاں نے جنگ یرموک دیاں تیاریاں نے حضرت خالد بن ولید دی ٹوپی گم ہو گئی ہے کی گم ہو گئی ٹوپی گم ہو گئی ہے ہائے دیکھنا حضرت خالد بن ولید بڑے پریشان ہوئے نے اور شام والیا میری ٹوپی گم نہ ہو جاوے صحابہ کرام تلاش پہ کر دے نے اے جناب مجمع الزوائد اندر موجود ہے اے جناب موجم طبرانی اندر بھی روایت موجود ہے مسند ابی یعلا اندر بھی روایت موجود ہے مستدرک حاکم اندر بھی روایت موجود ہے دیگر کتاباں اندر روایت موجود ہے حضرت خالد بن ولید پریشان
پریشان ہو گئے نے، عرشاں والیا میری ٹوپی گم نہ ہو جاوے۔ صحابہ یار بیلی جناب سارے نے تلاش کرنا شروع کر دیتا ہے، آخر ٹوپی مل گئی ہے، ویکھیا تے میلے رنگ دی ٹوپی ہے۔ یار بیلی کہنے لگے، صحابہ کہنے لگے حضرت جی اس ٹوپی دی وجہ تو پریشان ہو گئے سو۔ حضرت خالد بن ولید فرماندے نے، فرمایا اے میرے یارو، اے میرے بیلیو، اے عام ٹوپی نہیں ہے، عام ٹوپی نہیں ہے، اے بڑی خاص ٹوپی ہے، خاص۔ اے دے اندر کیڑی خاصیت ہے؟ حضرت خالد بن ولید دا بیان سنیا جے، فرمایا اعتمر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فحلق راسه فابتدر الناس جوانب شعره فسبقتم الى ناصيته فجعلتها في هذه القلاصوة فلم أشهد قتالا إلا معي، فرما فلم أشهد قتالا فهي معي إلا رزقت النصر۔ حضرت خالد بن ولید فرماندے نے، اوے لوگو گل سن لو، اے عام ٹوپی نہیں جے، میرے مرشد پاک نے عمرہ فرمایا ہے، عمرہ کر کے میرے آقا نے حجامت کروائی ہے، فرمایا فبتدر الناس جوانب شعری، صحابہ دوڑ لگا دیتی ہے، فرمایا میرے نبی دے وال سنبھالن دے واسطے، میرے نبی دے یار نبی دے وال سنبھال رہے نے، ہائے میں قربان جاواں نبی دی ذات برکتاں والی جے، نبی دی ذات برکتاں والی جے، میرے نبی دے یار جناب آقا کریم دے وال سنبھال رہے نے۔ حضرت خالد بن ولید فرماندے نے، فرمایا ممی آپ سرکار دی پیشانی دے کچھ وال جناب پکڑ لے نے، سنبھال لے نے، فجعلتها في هذه القلاصوة، میں اس ٹوپی دے اندر انہاں والاں نو سین دیتا ہے، سلائی کر دیتا ہے۔ فرمایا فلم اشہد قتالا فہی معی، فرمایا پھر میں جس جنگ اندر بھی گیا ہاں اے ٹوپی میرے سر تے رہی ہے، جدوں تو میں ٹوپی سر تے پائی ہے، اللہ پاک نے کسے بھی جنگ اندر کدی بھی مینوں شکست نہیں جے دیتی۔ اچھی کہو سبحان اللہ۔ خالد دی ٹوپی میلے رنگ دی پیارے آ، بابا جی نے ترجمہ کیتا، او خالد دی ٹوپی میلے رنگ دی پیارے آ، شام علاقے ہویا جنگ تیار آ، ٹوپی نہ لبے خالد زوروں پکارے آ، مولا میری ٹوپی گواچے نائی، لبی جاں ٹوپی لوکاں عرض سنائی، لبی جاں ٹوپی لوکاں عرض سنائی، اب میلی جی ٹوپی تھی کیوں تباہ گھبرائی، میلی جی ٹوپی تھی کیوں تباہ گھبرائی، تے خالد پیارے جیڑی گل سنائی، او میں بھی سناواں تساں تائیں۔ سننی جے وہ گل سننی جے، عمرے تو بعد حجامت نبی کروائی، عمرے تو بعد حجامت نبی کروائی، برکت دی خاطر لے گئے اب وال لکائی، ممی کچھ وال سیتے اس ٹوپی وچ بائی، ہن جنگاں وچ ہاراں کھاواں نائی، وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دا انگ انگ برکتاں والا ہے، آپ دا لوں لوں برکتاں والا ہے، سارا جسم اطہر برکتاں والا ہے، وہ قربان جاواں میں دعا کراں آمین کہہ دیا جے، عرشاں والیاں سنو سرکار دا سچا پیار نصیب فرما دے، سچا پیار، وہ ایڈا آلہ، ایڈا عرفہ، ایڈا سچا، ایڈا سچا تے ایڈا سونا پیغمبر ہے، تے اسی کیوں نہ رج رج کے پیار کریے، دعا کرو اللہ سرکار نہ سچا پیار نصیب فرمائے۔ صورت جہانوں سونی، صورت جہانوں سونی، سیرت قرآن لوگو، صورت
सूरत जहानों सोनी सीरत कुरान लोगो मैं कह रहा सा नज़ला जिहा लगा है बुखार जिहा होया है खुदा दी कसम है सरकार दा तज़करा कीता है रब ने फ्रैश कर छड़िया है दुआ करो अल्लाह पाक इस दिन सरकार दा तज़करा करते रहन दी सानू तौफीक अता सूरत जहानों सोनी सूरत जहानों सोनी सीरत कुरान लोगो सूरत जहानों सोनी सीरत कुरान लोगो फलकों फरिश्ते आवन फलकों फरिश्ते आवन बन के दरबान लोगो आमिना दा बेटा आली आमिना दा बेटा आली मोडे ते कमली काली मरहबा आमिना दा बेटा आली आमिना दा बेटा आली मोडे ते कमली काली आमिना दा बेटा आली मोडे ते कमली काली खत्मे नबूवत वाली खत्मे नबूवत वाली रब तो है शान पालई जिस ते दरूद भेजे तवज्जो जिस ते दरूद भेजे और जिस ते दरूद भेजे जिस ते दरूद भेजे आप रहमान लोगो सूरत जहानों सोनी सीरत कुरान लोगो ख़त्म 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 करीब करीब जनाब सलाम हो जाएगा तवज्जो तवज्जो रहे सूरत जहानों सोनी सीरत कुरान लोगो सूरत जहानों सोनी जाबर दिहांडी विचों जाबर दिहांडी विचों मजमेर जावन वाला जाबर दिहांडी विचों मजमेर जावन वाला हशर दिहाड़े सोना उम्मत बख्शावन वाला हशर दिहाड़े सोना शेख मुजम्मल साहब फरमा रहे सन आका बड़े ही परेशान हो गए फरमाया सोने परेशान ना होवी जिवें तू कवेंगा मैं उंज कर लवांगा हशर दिहाड़े सोना उम्मत बख्शावन वाला हशर दिहाड़े सोना उम्मत बख्शावन वाला ओ कौसर ते बह के सोना कौसर ते बह के सोना कौसर ते बह के आका कौसर ते बह के आका वंडन के जाम लोगो और पीना जे कौसर ते अल्लाह तानू सरकार अपने हत्थां नाल नसीब फरमा दे नबी पाक अलैहि सलाम ने कई ऐसे प्यारे होने ने नबी पाक दे मोहब्बतां वाले आप सरकार ने हत्थां नाल पिया देना है दुआ करो नसीब फरमा देना कौसर ते बह के सोना कौसर ते बह के आका वंडन के जाम लोगो होंठ मेरे आका दे ते चेहराए हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहराए हुसैन दा जेड़े हजरत हुसैन पाक अलैहि सलाम नूं मनण वाले जे ना मुहब्बत ना बोलना है होंठ मेरे आका दे ते चेहराए होंठ मेरे आका दे ते चेहराए हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहराए हुसैन दा तवज्जो पूरी मेरी तरफ रह बड़ी कीमती जुमले ने फरमाया होंठ मेरे आका दे ते चेहराए हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहराए हुसैन दा
ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا اما بی بی فاطمہ تے بابا سونا علی اما بی بی فاطمہ تے بابا سونا علی ہاشمی خاندان شان می بلی ہاشمی خاندان شان می بلی اچا گھرانہ اچا ڈیرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا خدا دی قسم مینوں نظر آ رہے جے تواڈے دل دی آخری تے بھی سبحان اللہ نہ بولے تے گل کرے آ جے نا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا لوکو میرا دل میری روح میرا چین لوکو میرا دل میری روح میرا چین حسین منی و انا من الحسین لوگوں میرا دل میری روح میرا چین حسین منی و انا من الحسین بچپن کتنا سنہرا حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا آقا جی دے کندیاں تے جیدوں بیندے ہون گے سبحان اللہ آقا جی دے کندیاں تے جیدوں بیندے ہون گے آقا جی دے کندیاں تے جیدوں بیندے ہون گے ویخ ویخ یار اصحاب کہندے ہون گے آقا جی دے کندیاں تے جیدوں بیندے ہون گے ویخ ویخ یار اصحاب کہندے ہون گے زلفاں حضور دیاں زلفاں حضور دیاں سرائے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے کمال گلے لوگوں منوں فخر حسین پیر میرا ہے کہ نہیں فخر سانو خدا دی قسمیں عرش والیا تیرے رب تیرے کرج کھڑے ہو کے گواہ بن جا تیرے کرج کھڑے ہو کے کہہ رہے ہیں سونیا تے سانو تیرے پیغمبر دے نال بھی سچی محبت ہے تیرے پیغمبر دے گھرانے دے نال بھی سچی محبت لوگوں منوں فخر حسین پیر میرا ہے معمولی پیر ہے وہ ایک نتھو پتھو دی گل ہے ایک شرابی کبابی دی گل ہے ایک ملنگ تڑنگ نہیں اے میرا حسین سیدہ شباب اہل الجنہ جنت دے نوجوانہ دے سردار حسین واہ قربان جامع ذرا غور کر دے جایا جے لوگوں منوں فخر حسین پیر میرا ہے لوگوں منوں فخر حسین پیر میرا ہے لوگوں منوں فخر حسین پیر میرا ہے جتھے نہیں حسین اوتھے اج بھی ہنیرا ہے جتھے نہیں حسین اوتھے اج بھی ہنیرا ہے ساڈیاں ایماناں چ سویرا ہے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا